صفاته العليا على الإطلاق وحده لا شريك له ونشهد أن سيدنا سيد ساداتنا سيد عباداتنا سيد تلاواتنا سيدا ومسيدا أحمد الأنبياء محمدا عبده ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد
محترم مہینہ آہستہ آہستہ اپنے اختتام والے پاسے جایا۔ اس ماہ مقدس میں جس دن تو اللہ نے مہینے بنائے ہوئے، اس دن تو یہ مہینہ احترام اور محترم مہینہ، پھر اللہ دی مرضی کہ اس مہینے وچ پہلی تاریخ نو امام عدل و حریت اور وہ ہستی جنہ دی رائے اللہ دی وحی دے موافق ہوندی آئی، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت، پھر 10 محرم الحرام نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہما دی بڑی مظلومانہ شہادت، اس نسبت نال اہل السنت والجماعت دے علماء کرام اہل بیت اطہار دا تذکرہ اپنی محبت دے اظہار نال کریں دے، اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم اس امت بڑی محترم، انتہائی قابل احترام، قابل تعظیم ہستیاں ہیں۔ وہ ہستیاں ساڈے ایمان دا جزو لا ینفک،
انہاں دی محبت ایمان ہے۔ ویسے بھی کسی شخصیت دی پہچان کرنی ہوئے نا، دو چیزاں ویکھیاں ویندیاں۔ ایک چیز کہ اس شخصیت دے دوست کیڑے، سنگی کیڑے، اس دی اٹھک بیٹھک کینڈے نال ہے، اس دے یار کے جائے، اس دے اردا گرد بیٹھن والے لوگ کس کٹاگری دین، کہو جائے لوگن بندے دی پہچان ایک تا اپنے دوستاں نال ہوندی اور دوسرا طریقہ بندے دی پہچان دا ایوے کہ اس دا گھر کے ہو جیا، اس نے گھریلو حالات کے بن، اس سے گھر نو اہل بیت آکھیا بیتا۔ نبی اکرم محبت نال پڑھو، سارے بھائی پڑھو، صلی اللہ علیہ وسلم نو جس زاویہ نگاہ نال ویکھو، جس پاسوں ویکھو، اگر انہاں دے دوست سنگی یار مرید شاگرد او ویکھو تا او ہستیاں نے جنہاں میرا رب اس دنیا دی زندگی چاہتا رضی اللہ، میں تو سڈے نال راضی ہوں۔ دوست او نے کہ رب ذوالجلال اپنی لا ریب کتاب قرآن مجید وچ فرمائندے نے اعد لهم جنات تجری تحتها الانہار، میرے نبی دے سنگی دوست اوون بقول ایک عالم دے اللہ فرمائندے اعد لهم جنات تجری تحتها الانہار، میں تا جنت سجائی نبی دے یاراں واسطے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دوست تے سنگی صحابی تے اردا گرد بیٹھن والے او ہستیاں نے جنہاں اس دنیا دی زندگی وچ اللہ پاک فرمایا میں تو سڈے نال ناراض نہ تھی سا۔ یہ شاید گل تساں ہلکی جہی سمجھی ہوئے، با اللہ دی رضا مل ونجنا یہ کوئی معمولی گل نہیں۔ بخاری شریف وچ روایت آندی نبی اکرم محبت نال پڑھیا کرو، انشاءاللہ جتنی باری محبت نال پڑھ سو اللہ جھولیاں رحمت نال بھر دے سی۔ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائندے جنتی جنت وچ پہنچ بیسن، پروردگار عالم پوچھ سن وہ کوئی شے چاہیے نے، یا اللہ تساں اتنیاں نعمتاں دے دتیاں، دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، پانی دیاں نہراں، شراب طہور دیاں نہراں، اے تسنیم جس نو دھونی دتی گئی تسنیم نال، کبھی زنجبیل نال،
اور ایسیاں نعمتاں صدر محضود طلح منضود ظل ممدود ماء مسکوب وفاکہۃ کثیرہ لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ، اتنیاں نعمتاں۔ یا اللہ تساں بڑا احسان کر دیتا ساڈے تے، اے جنتیاں نو جنت وچ پہنچن تو بعد اللہ پہ پوچھ دے تے جنتی اتھے پہنچ کے آ دے یا اللہ تساں اتنیاں نعمتاں دتیاں، ہور سن کیڑی شے دی لوڑ ہے؟ اللہ پاک فرمائے سن میں اج تہان ایک چیز دیون لگا جڑی اج تک میں تساں نہیں دتی۔ وہ کیڑی شے ہے جڑی رب اج تک سن نہیں دتی؟ فرمایا وہ چیز ایوے اج میں تہان اپنا رضوان عطا کر رہا ہوں، اج تو بعد میں اللہ کدے تو سڈے نال ناراض نہ تھی سا۔ اے نعمت جنتیاں نو جنت وچ ونج کے تے بد نعمتاں ملن تو بعد ملنی ہے۔ 10ویں پارے وچ قرآن وچ اللہ نے بھی فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار، اے نعمتاں ذکر کریندیاں اگے پروردگار عالم فرمائندے ورضوان من اللہ اکبر، لوگو ورضوان من اللہ اکبر، ہے جنت دیاں ساریاں نعمتاں اے نہراں جو کچھ بھی ہے اللہ فرمائندے انہاں ساریاں نالو ورضوان من اللہ اکبر، اللہ دی رضا مندگی مل ونجنا یہ انہاں ساریاں تو بڑی نعمت ہے۔ اے جنتیاں نو جنت وچ ونجن تو بعد ملنی ہے۔ اور میرے نبی دے یار او بن، سنگی او بن، دوست او بن کہ جنہاں اللہ اس دنیا دی زندگی وچ اپنا رضوان عطا فرما دیتا۔ تا ایک پہچان ہوندی بندے دی دوستاں دی وجہ تو کر کے، دوست کے ہو جائیں انہاں تو اس بندے دی پہچان ہوندی ہے۔ سنگی اچھے ہومن تا دوست اچھے ہومن تا او بندہ بھی آکھو تا سنگت تا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اوے جیڑا سنگی میرے پیغمبر دے او صدیق اکبر ہے، وہ عمر فاروق ہے، وہ عثمان ذوالنورین ہے، وہ حیدر کرارن، وہ طلحہ زبیرن، سعدن سعیدن، ابو طلحہ ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہم اجمعین۔ سنگت اے دتی ہے، دوئی پہچان بندے دی ہوندی ہے کہ بندے دا کے ویکھیا ونجے۔ تسی ایتھے بیٹھے ہو، میں سمجھا کدے لگے گئے ہو۔ بندے دی پہچان ہوندی گھر تو، گھر کیوں جیا؟ اہل بیت کے ہو جائیں، بیت عربی گھر نو آتے نے تے رمن آلیاں نو اہل آکھ دیں، اس گھر وچ رمن آلے کے ہو جائیں۔ رب ذوالجلال نے اپنی لاریب کتاب وچ اس گھر وچ رمن آلیاں دا تذکرہ قرآن وچ فرمایا۔ او کہ ہو جائے لوگن، اللہ پاک فرمائے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا۔ او میرے نبی دے گھر وچ رمن آلیو، یا نساء
پیغمبر دے گھر وچ رہن والیاں عورتوں میں تانوں حکم پیا کریندا میں نال تہاڈی فضیلت بھی بیان پیا کریندا نال فریضہ بھی بیان پیا کریندا فضیلت کیڑی ہے فرمایا جڑیاں میرے پیغمبر دے گھر وچ آ گئیاں نے میرے پیغمبر دے گھر دیاں جڑیاں عورتاں نے رب ذوالجلال فرمائندے لستن کاحد من النساء سارے جہان دیاں عورتاں او جڑے پیچھے گزر گئے تے جنہاں قیامت تک آمنا ہے پہلے گزرے ہوئے انبیاء بھی ہیں انہاں دے گھر وچ بھی رہن والیاں عورتاں اس تو پہلے اللہ دے نیک بندے بھی گزرے انہاں دے گھر وچ بھی رہن والیاں عورتاں جہان دیاں عورتاں مائی مریم بھی پہلے گزری ہے حضرت آسیہ جئی ہستی بھی پہلے گزر گئی ہے امرات عمران بھی گزری ہے جنہاں دے تذکرے بھی قرآن کریندا ہے پر رب ذوالجلال فرمائندن یا نساء النبی لستن کاحد من النساء سارے جہان دیاں عورتاں او کٹھیاں جا کرو سارے جہان دیاں عورتاں ایک پاسے تھی ونجن رب ذوالجلال فرمائندن میرے پیغمبر دے گھر وچ رہن والیو تہاڈے نال دی تے تہاڈے شان دی کوئی نہیں ان اتقیتن اس گھر وچ رہ کے تقوی اختیار کرائے فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا فرمایا اگر کوئی غیر محرم تہاڈے دروازے تے آ ونجے تے وقت گل کرنی پے ونجے جے مرد گھر وچ نہ ہوے گل کرنی پے ونجے رب ذوالجلال فرمائندے فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض ہاں جی بد لگی لپٹی گل نہ پئی کرائے بد نرم نرم گفتگو نہ پئی کرائے ایک نرم ہوندی ہے ویسے بھی عورت دی آواز نرمی والی ہوندی ہے ایک بزور بندہ نرمی پیدا کریندا ہے رب ذوالجلال فرمائندے او پہلی گل تا ہو ہی نہیں سکتی کہ تساں جان بوجھ کے کوئی نرمی پئی کرو لیکن جڑی طبعی نرمی تواڈے اندر پائی ویندی ہے اس نالوں بھی ہن گل لگی لپٹی لیکی گل نہیں کرنی انہاں نال گل کرنی ہے قلنا قولا معروفا گل بڑی پھبا کے کرنی ہے موافق حکم شریعت کرنی ہے میرے پیغمبر دی گھر والیو مت کوئی دروازے تے کھلوتا ہویا اندر دا مریض ہوے فی قلبہ مرض مت کوئی مریض کھلوتا ہوے اس دے دل وچ کوئی بیماری ہوے تے اس واسطے گل بڑی پھبا کے کرنی ہے اتھوں ہٹ کے گل پیا کریندا مت تساں فتوا لا دیو اج کل دی دور دی گل چا کریندا ہاں کسے مسلمان دے دروازے تے کوئی بندہ غیر محرم آ گیا مرد گھر کوئی نہیں بچہ گھر کوئی نہیں بھائی گھر کوئی نہیں کلی عورت گھر دے اندر ہے او دروازے تے دستک دیندا ہے او آکھدا ہے جی تو خامن دا نام چا گھندا ہے یا پتر دا نام لیندا ہے یا بھائی دا نام لیندا ہے فلانا گھر وچ وے کہ کوئی نہیں ہن اگوں عورت انج نہ آکھے جی آؤ جی تشریف لے آؤ جی سب دروازہ کھول دیندے اجو جی چاہ پکے جا نہیں او دروازے تو پوچھتا ہے فلانا گھر ہے کہ نہیں جواب دے من کی پتئی وہ آکھے کتھے گیا کہ من کوئی دس کے ویندا ہے تو ہن سمجھاون واسطے چا کریندا غیر محرم دروازے تے آوی تے کوئی سوال کرے جواب انج دے میں کل تیرے خامد نو یا تیرے بھائی تے پتر نو ملے وہ آکھے گھر وچ کوئی عورت یا ڈین اجائی ہوئی نے سمجھو میری گل کہ کوئی دو یہ ہے نے وقلنا قولا
معروفا اس گھر والیاں عورتوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گھر آدیاں نو رب ذوالجلال فرمائیں وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ رب ذوالجلال فرمائیں او میرے نبی دی گھر آلیو وقرن فی بیوتکن بلا ضرورت شرعی اپنے گھروں نکلائے نہ پئی اس گھر دے اندر رمنا ہے تساں اس چار دیواری دے اندر قرار پکڑ کے اچھو اتھائی ایٹھیاں رہو غیر شرعی ضرورت واسطے بھی نہیں بجنا ہاں کوئی شرعی ضرورت پیدا ہو گئی ہے بتا گھروں نکل سکتی ہو ورنہ وقرن فی بیوتکن قرار پکڑی رکھو اپنے گھر دے اندر اللہ پاک فرمائے دن ہاں نہیں نکلنا باہر تے نکلنا پہ بندے شرعی ضرورت دے مطابق نکلنا پے بندے بات گھروں کنج نکلائے فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا یعرفن فلا یؤذین میرے پیغمبر صلی اللہ علیہ بندے دا ذوق بن مننا چاہیدا جدو بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نام نامی آوے مسلمان دی زبان تے بے ساختہ نکل ونجے صلی اللہ علیہ وسلم یا ایوہ النبی کل ازواجک و بناتک اپنی بیویاں نو بھی آکھ چا اپنی دھیاں نو بھی آکھ چا بیٹیاں نو بھی آکھ چا و نساء المؤمنین ایمان علیہ عورتاں بھی آکھ چا جدو گھر جو نکلیاں کرو یدنی علیہن من جلابیبہن گھروں نکلو اپنیاں اوڑنیاں اوڑ کے گھروں نکلیاں کرو بے پردہ ہو کے گھروں نہ نکلیاں کرو وقرن فی بیوتکن ان گھراں دے اندر رمنا ہے بلا شرعی ضرورت دے گھروں نکل کے نہیں بجنا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی او میرے پیغمبر دے گھر وچ رمنا لیو جن جاہلیت دے زمانے وچ ہوندا ہی عورتاں گھروں پن تھن کے نکل دیا ہوندیاں خوشیاں دے موقعاں تے بیندیاں یا کسی اور موقعاں تے بیندیاں ہوندیاں او زیب لباس زیب و زینت والا لباس زیب تن کر کے ہار سنگھار کر کے خوشبوواں لا کے گھروں نکل دیا ہوندیاں میرے پیغمبر دی گھر والیو میں اللہ تانوں حکم پیا دیندا واں ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی او جاہلیت اولی دی طرح گھرو زیب و زینت کر کے باہر نہیں نکلنا اقیم الصلاۃ آتین الزکاۃ نماز پڑھ دیاں روائے آتین الزکاۃ جڑی صاحب نصاب ہوے او زکات بھی دیندی رہے مولا سارے کم کیوں پہ آکھنا نبی دی گھر آلیاں نو رب ذوالجلال فرمائے دن انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ پاک فرمائے دن میں چاہندا ایمان یذہب عنکم الرجس اے جڑی گندگی تے غلاظت اے جڑا رجس میں چاہندا واں تساں اے کم کریندیاں رہو تاں دے تہاڈے نیڑے ہی نہ آوے لیذہب عنکم الرجس اے ذہب ہو ونجے اے لگا ونجے دور تھی ونجے تہاڈے کولو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں چاہندا واں میں تہن پاک کر دیواں مسلمانوں ایڈیاں پاک ہو گئیاں میرے پیغمبر دے گھر وچ رمن والیاں میرے پیغمبر دے اہل بیت ایڈے
پاک ہو گئے، ایڈے پاک ہو گئے، دن قیامت دا ہو سی جدو میرے پیغمبر دیاں بیٹیاں، میرے پیغمبر دیاں بیویاں او پل صراط تو گزرن لگ سن، پل صراط تو گزرن لگ سن، میرا پروردگار نبیاں نو حکم دے سی اے انبیاء دی جماعت تہاڈیاں نگاہاں پاک ہی پاک نے، پر میں حکم پہ دیندا اپنی نگاہاں تھلے کرو، محمد دے اہل بیت گزر دے پے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ رب ذوالجلال فرمائیں اے مسلمانوں میرے پیغمبر دے اہل بیت اے گل ذہن وچ رکھائے، اہل بیت وچ سب تو پہلے شامل ہوندی ہے بیوی، کون کون؟ اللہ دی لارے کتاب ہے، حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ ہے، میں حوالہ دیون لگا قرآن دا۔ ابراہیم علیہ السلام دے گھر اولاد کوئی نہیں، اللہ دا پیغمبر اللہ کو منگدا پیا ہے، منگدا پیا ہے، منگدا پیا ہے، کوئی نہیں اولاد۔ اللہ پاک نے قوم لوط دی تباہی دا فیصلہ فرمایا، فرشتیاں نو بھیجیا جڑے قوم لوط دی تباہی واسطے آندے پے، انہاں نے رب ذوالجلال نے فرمایا اُدے پیچھے بجائے پہلے ابراہیم نو پتر دی خوشخبری سنین دے بجائے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَى قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَيَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَالِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ قَالُوا أَتَعْجَبِينَ مِنْ أَمْرِ اللَّهِ رَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ عَلَيْكُمْ أَهْلَ الْبَيْتِ۔ اللہ دے پیغمبر دے کول فرشتے آئے نے، فرشتے آ کے آکھے السلام علیکم ابراہیم، سلام ہونی ساڈی طرف تیرے تے سلامتیاں ہون۔ اللہ دے خلیل نے بھی سلام دے جواب سلام چا دتا۔ ڈھل تھوڑی جہی لگی، میں تفصیل نہ عرض کریں دا، تھوڑی جہی ڈھل لگی ہے، اللہ دا خلیل گھر تشریف لے گئے نے، مان کے بچڑا کھلوتا ہی چا ذبح کیتا ہے، بوٹیاں بنائیاں جی، فرائی کر کے، نوجوانوں نئی نسل فرائی کر کے، روسٹ کر کے ابراہیم علیہ السلام تل تل کے گھی دے اندر ابراہیم علیہ السلام ٹرے دے اندر رکھا، جیڑا برتن بھی انہاں کو لائی تو ہم سمجھاون واسطے آدھا ٹرے وچ رکھیا ہے، ہاں جی وہ تشتری چ رکھ کے ابراہیم علیہ السلام گھرنا ہے، میزبان گھر آئے نے، نہیں پوچھا جی گرم چلسی یا ٹھنڈا، اسی تو پوچھ دیا نا، انہوں نہیں پوچھا، ہاں جی اے سیرت ابراہیم ہے، اللہ دا خلیل گیا ذبح کیتا ہے تل تل کے جی، بھون بھن کے تے گھن آیا، میزبانہ دے سامنے رکھا ہے، فلما رأى أيديهم لا تصل إليه، ہاتھ ویکھے ابراہیم علیہ السلام نے میزباناں دے کھاونے والے پاسے اٹھڑ دے نہیں پے، چین دے نہیں پے لقمہ، ابراہیم علیہ السلام ڈر گئے 14ویں سپارے چاندہ ہے، اللہ پر خلیل کے فرمائے دن اِنَّا مِنْكُمْ وَجِلُونَ، وہ
واخد لا توجل اے بندرو ڈرے کھلوتے یارا میڈا ٹکر نہیں پہ کھیندے ہاں میرے مسلمان بھائیو ایک گل تو ان دسی ونجائیں تھے ایک ڈر کیوں گئے ابراہیم علیہ السلام انہاں دا ٹکر نہیں کھاتا کھانا نہیں پہ کھیندے ایک ڈرے کھلوتے کیڑی گلو اس دور دے اندر ایک رواج آئی اس دور دے جڑے ڈاکو تے چور تے قاتل ظالم ہوندے ہیں او جس گھر دا نمک کھا گننا اس گھر آلیاں نو نقصان نہیں دیندے اے ہن کھاندے نہیں پے ابراہیم علیہ السلام سوچی پے گئے یارا پتہ نہیں میرے گھر دا نمک نہیں پے کھاندے میں کوئی نقصان نہ دے من آئے ہون کوئی ضرر نہ پہنچا دے من لیکن ابراہیم علیہ السلام ویکھیا لا تصلوا الیہ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم میں نے حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان یاد آ گئے رحمت اللہ تعالی علیہ اللہ انہوں دی قبر منور فرمائے اس جملے تے آندے ہیں نا آپ بھی پڑھ دے تے لوگوں بھی پڑھان دے ہوں گے ناکرہم تو سبھی پڑھ لو میرے شیخ کی یاد تازہ ہو ویسی ناکرہم سارے پڑھو سارے ناکرہم اوجس منہم خیفہ ابراہیم علیہ السلام نے اوپرا سمجھا ناکرہم اوپرا سمجھا اجنبی سمجھا اوجس منہم خیفہ اندرو ابراہیم علیہ السلام ڈر گئے یار میڈا ٹکر نہیں پہ کھیندے انہاں کھیا ڈرو نہیں حضرت ڈرنے دی لوڑ کوئی نہیں اساں تایا قوم لوط دی تباہی واسطے آندے پیاں اللہ کھیا اڈے ویندے پیو او میرے ابراہیم نو سنیا دتی ونجائے خوشخبری دتی ونجائے ابراہیم علیہ السلام خوشخبری پہ سنیں دن حضرت دی بیوی مائی سارا رضی اللہ عنہ وہ بھی کھلوتی حضرت اسحاق دی اماں جان وہ بھی کھلوتی ہے انہاں جس میں نے وہ گل کی تھی وامراتہ قائمۃ فضحکت فبشرناها باسحاق ومن وراء اسحاق یعقوب انہاں کہ اللہ پاک پیا دے میں تن پتر دے سا اسحاق علیہ السلام بلنال پوترے دی خوشخبری بھی سنائی ویندن اس طریقت کو پتر ہو سیا اس طرح ہو سیا یعقوب علیہ السلام اللہ دے خلیل دی بیوی اے گل سنیے آکھن لگی آلی دو میں پتر جمسا میں نہ پتر ہو سی انا عجوزن میں بڈھی عورتاں پانچ عورتاں بڈھی ہو گئیاں عمر 100 سال تو لگ گئی ہے وہازہ بالی شیخان تے میرا خامندی بڑھاپے دی عمر نو پہنچا کھلوتا ہے اسڈے گھر پتر کھنجے میرے بھائیوں اللہ مسئلہ پہ سمجھیں ہے ایک گل تا سمجھائیے ابراہیم دے گھر مزمان آئے نے کور آئے مزمان آمن آلے فرشتے آئے آمن آلے نوری آئے تے نوری کھاندے پیندے نہیں ہوندے وہ کھاون پیمن تو پاک نے وہ آئے نے گھر اجھائے نے ڈیڈھی تے بیٹھک دے اندر لگے گئے نے بچہ بزبچہ کیتا ہے اس نو تلیا تلیا ہے اے آمن آلہ جبریل امین اے آمن آلہ میکائیل علیہ السلام اے اللہ دے برگزیدہ فرشتے آئے تھن اندر اللہ دا خلیل ہے جس نو اللہ پاک قرآن فرمائے دن وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا ابراہیم نو میں اپنا دوست بنایا ہے اللہ دا ابراہیم میرا یار کیڑی شان ہو سی اس بندے دی جس نو اللہ آکھی میں نہ سنگی ہے وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا ان ویکھو کیڑے اچھی ہستی والا بندہ ہے جس دی نسل دے اندر 4000 نبی آئے 4000 نبیاں دا دادا ہے اپنے گھر آئے ہوئے مزمانہ دی حقیقت دا پتہ اچھا کھو
کوئی پتہ نہیں لگا، جبریل نو پتہ کوئی نہیں اندر کے پیا تھیندا ہے، اندر جڑا بچہ دبا پیا کریندا اس نو پتہ کوئی نہیں۔ میں نے گھر آئے ہوئے میزبان کورن انہاں دی حقیقت کے وے معلوم ہویا جبریل بھی عالم الغیب نہیں، اللہ دا خلیل بھی عالم الغیب نہیں۔ عالم الغیب ہونا اے صفت صرف اور صرف کس دی ہے؟ کلے نو گنو اللہ دا متمی وس پوے، اے صرف اور صرف اے صفت کس دی ہے؟ بٹ اللہ گل سمجھائیے، گل سمجھائیے، میں اس عمر وچ پتر پیا دیندا وا، اللہ فرمائیں اے لوگو اے میرا کمال ہے، کسے دا کمال نہیں، میں نہ دیواں جوانی وچ ابراہیم نہیں دتا، دیمن تے آیا ماں تا بڑھاپے وچ دیمن دا فیصلہ کر لیا ہے۔ میں جڑی گل کرنا چاہندا ہوں، استدلال کرنا چاہندا ہوں اپنی گل دا، اہل بیت وچ سب تو پہلے شامل ہوندی ہے تا بیویاں، گھر والی شامل ہوندی ہے۔ اتھے بھی ابراہیم علیہ السلام دی گھر والی مائی سارا رضی اللہ عنہا فرماندی اعلی دعوانا عجوز وہذا بالی شیخان ان ھذا لشیء عجیب۔ یہ تو بڑی عجیب گل ہے۔ وہ آکھن لگے فرشتے اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم، ابراہیم دے گھر والے ہو اہل البیت، او ابراہیم دے گھر والے ہو اللہ دے امر کولو، اللہ دی رحمت کولو، اللہ دی برکت کولو تعجب کنجے پہ کریں دیو۔ ایتا گھر ہوا ہے جتھے حال ویلے اللہ دیاں رحمتاں می وسیندیاں پیاں نے، اتھے تا وحی اتر دی پئیے، ہر ویلے رب دے سنے آندے پیون، اس گھر دے اندر تا بڑے بڑے عجوبے ہوندے پیون۔ عرض کرنا چاہندا ہوں ہاں اہل بیت تو مراد سب تو پہلے بیوی ہوندی ہے۔ ذرا مسئلہ قرآن اے جتھے مسئلے طلاق دے ذکر کیتے بین مت عدت دے مسئلے قرآن ذکر کریندا ہے۔ ہاں جی مطلقہ عورت دی اے عدت ہوندی ہے 3 مہینے یا ایسا ہوے تا یا 3 حیض ہوندے نے، جے کو خامد مر گیا ہے اس دی عدت 4 مہینے تے 10 دھیاڑے ہوندی ہے۔ 4 اشہر و عشرا۔ اللہ عدت والی عورت دے بارے فرمائندا لا تخرجوهن من بیوتہن، انہاں نہ کڈھائے انہاں دیاں گھراں وچوں۔ معلوم ہویا اے گھر آلی ہوندی ہے تا اللہ اس نو پیادا ہے کوئی لا تخرجوہن من بیوتہن، تے جڑیاں تا میں پہلے پڑھیاں انہاں نے ویکھ لو کرنا فی بیوتکن، علماء جان دیں اے ساریاں ضمیراں او پچھو جا کے 21 سپارے دے 6 رکوع تو شروع کر دے، وہ اے سارا تذکرہ انہیں آندا پیا ہے، اے اس رکوع دے آخر تک تذکرہ انہیں آندا پیا ہے۔ اے ساریاں چیزاں دلالت پیاں کریں دیاں نے اہل بیت سب تو پہلے شامل ہوندے تا۔ کو گل سمجھ آئی دے کہ کو نہیں آئی؟ اساں دیاں سب تو پہلے میرے نبی دا اہل بیت عائشہ صدیقہ ہے، اما حفصہ، حضرت زینب بنت جاش، حضرت ام سلمہ، حضرت ماریا قبطیہ، اے ساریاں میریاں ماما میرے پیغمبر دی اہل بیتن۔ ہاں بت میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، کتنیاں 4 بیٹیاں، حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، حضرت فاطمہ رضی اللہ عنہم اجمعین، اے 4 اہل بیتن۔ سن دے پہ ہو اے 4 اہل بیتن، بات میرے نبی دے نواسے تے نواسیاں دی اہل جاکو اے گھرانہ بھی اہل بیت دا ہے، علی دا گھر بھی اہل بیت دا ہے، عقیل دا گھر بھی اہل بیت دا ہے، حضرت جعفر دا گھر بھی اہل بیت دا ہے، اے لوگوں حضرت عباس دا گھر بھی اہل بیت۔ اسا محدود کوئی نہ کریں دے، وہ ساتھ پیدا پہ کریں دے، عقیل ابن ابی طالب ہوئے، حضرت جعفر دا گھرانہ ہوئے، حضرت علی دا گھرانہ ہوئے، حضرت عباس دا گھرانہ ہوئے، اے سارے گھرانے
آخو اے اہل بیتن، حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی اہل بیت، حضرت عثمان بھی اہل بیت۔ ہاں اے اہل بیت دا گھر حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ رضی اللہ عنہا، اے اہل بیتن کیڑیاں شاناں نے انہاں دیاں مسلمانوں سن گنو جویں ساڈی اکھ دا نور ہے حضرت صدیق اکبر، انجان ساڈی اکھ دا نور حیدر کرار ہے، جنگے ساڈی اکھ دا نور حضرت عمر ہے، انہیں ساڈی اکھ دا نور حضرت حسن ہے، جویں ساڈی اکھ دا نور حضرت عثمان ہے، انہیں ساڈی اکھ دا نور حضرت حسین ہے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اے پتر انہاں دا جس دا باپ علی ہے تے جس دی ماں فاطمہ رضی اللہ عنہا، او باپ کیڑے اونچے درجے دا ہے، کیڑے اونچے درجے دا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے تو مدینہ ہجرت فرما کے گئے نے، اتھے بن کے صحابہ نو انصاریاں دا مہاجر تے انصاریاں نو بھرا بھرا بنایا ہے، اے تو اس دا بھرا ہے، تو اس دا بھائی ہے، تو اس دا بھائی ہے، سارے نو بنے دے گئے تے حضرت علی دا نمبر آیا رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا علی تو مینڈا بھراوے، تو خیبر دا موقع ہے، قلعے باقی فتح ہو گئے نے، خیبر دا قلعہ نہیں پیا فتح ہوندا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا این علی، میرا بھائی علی کتھے رضی اللہ تعالیٰ۔ آقا جی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں دیاں تا اکھاں دکھ دیاں پیاں نے، اکھاں وچ تکلیف ہے، کوئی بیماری ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سدو میرے بھائی نو، سدوایا آپ دے کول آئے، تشریف لائے، پوچھا میرا بھائی کی ہویا ہے؟ اکھے دی اکھاں دکھ دیاں نے۔ اور میرے مسلمان بھائیو، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب کڈھا، اپنی تھوک مبارک کڈھیے، حضرت علی دی اکھ تے لائیے، بات پوچھے میرا برا دس کی حالی؟ فرمایا جی میں تے ان پتہ لگدا کدے میری اکھ دکھی کوئی نہیں آئی۔ او مسلمانوں، اے میرے نبی دا معجزہ ہے، اے میرے نبی دا، اچھا آکھو میرے نبی دا معجزہ ہے۔ تے یاد رکھائے معجزے وچ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت اختیار اچھا نہ گنو اللہ دا اس کا ہوندا ہے۔ اے تھوک کوئی معمولی تھوک نہیں مسلمانوں، اے میرے پیارے نبی دی تھوک مبارک لعاب مبارک، اے کدے اکھاں تے لگدا ہے، اکھاں دیاں بیماریاں مک ویندیاں، کدے کوڑے کھوہ وچ ویندا ہے تے کوڑے پانی مٹھے تھی ویندے، تے کدے غار وچ گئے، غار وچ دو سوراخ رہ گئے نے، وہ ایک اپنیاں ایڑیاں تے کھریاں رکھی پہ ہے، کوئی شے آ کے ٹنگ چا مرین دیئے، ٹنگ نہیں ہٹیندا، اپنے پیر نو حرکت نہیں دیندا، کیوں نہیں پیا دیندا؟ اس دی گود وچ کائنات دا سردار آرام پیا فرمیندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنا سر مبارک ابو بکر دی گود وچ رکھی پے نے۔ آ میرے مسلمان بھائیو، اے انج منظر بن گیا ہے، منظر انج بن گیا، حضرت صدیق اکبر دی گود میرے نبی دا سر آکھنا لاکھ دے، اے منظر میں اے جنے رہنے قرآن کھلا پہ ہوئے۔ ابو بکر دی صدیق دی گود رہل دی حیثیت نال میرے نبی دا چہرہ مقدس قرآن دی طرح کھلوتا ہویا، وہ گود چ رکھی پہ حرکت نہیں پیا دیندا، کدی میرے نبی دے آرام وچ خلل نہ ونجے۔ اے سچ
سچا محب میرے پیغمبر دا، سچا محب میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حرکت نہیں کریندا۔ پر مسلمانوں کوئی شے ہوندی بندے دے بس وچ نہیں ہوندی، اکھاں بھی بس وچ نہیں ہوندیاں، اے بھی بہ پوندیاں نے، کدے کدے بہ پوندیاں نے، تے بے بس ہو کے بہ پیندیاں، بندے دے اختیار چ نہیں رہندا۔ حضرت صدیق اکبر دے وجود وچ زہر چڑھدا آندا ہے، چڑھدا آندا ہے، چڑھدا آندا ہے، پر حرکت نہیں کریندا، جسم نو حرکت نہیں دتی، پر اکھاں چوں آنسو آ گیا ہے۔ مسلمانوں توجہ کرائے، توجہ کرائے، صدیق کیڑی اچھی شان لائے تو، کیڑیاں شاناں نہیں، ساریاں شاناں او بھی تیریاں نے، پر کیڑی اچھی شان ہے۔ رومن والے تو بڑے ہوندے، لوگ روندے نے، کئیاں دی اکھاں چوں آنسو آندے، مسیت دی دری تے ڈھہ ویندے، کئیاں دی اکھاں چوں آنسو آندے، اس دے چولے دے دامن تے ڈھہ ویندے، کئیاں دی اکھاں چوں آنسو آندے، رخساراں تے آ ویندے، کئیاں دی اکھاں چوں آنسو آندے، قرآن پڑھدا پیا ہوندا ہے، قرآن دے برکیاں تے ڈھہ پوندے، کئیاں دے آنسو نکلدے، پار زمیاں تے ڈھہ پوندے، کدی صحراواں وچ ڈھہ ویندے، کدی جنگلاں وچ ڈھہ ویندے، کدی چولیاں تے دامن تے ڈھہ ویندے۔ صدیق اس کائنات دا او عظیم انسان ہے، اس دی اکھ چوں آنسو نکلدا ہے، آنسو بڑا قیمتی ہے، پر جتھے ڈھاندا ہے او اس نالوں بھی قیمتی ہے۔ حضرت صدیق دی اکھ چوں آنسو نکلے، نکل کے ڈھٹھا ہے میرے نبی دے رخسار مقدس سے، تے آنسو ٹھڈا ہوندا کہ گرم، او کدے نہ روئے تسی۔ اللہ سان اپنے سامنے رومن دی توفیق دے دے، کہ غیر دے سامنے نہیں، اپنے دروازے تے رومن دی توفیق دے دے۔ ہاں بندہ روندا ہے، آنسو نکلدا ہے، او گرم ہوندا ہے، میرے نبی دے رخسار مقدر سے گریا ہے۔ اللہ دے پیغمبر نو تھوڑا جہا گرم لگا تے اکھاں کھول کے فرماندے، ما خطبک یا ابا بکر، او کہ تھی گئی، میں پنجابی میں نہ کریں نا اتو ہٹ کے تو ہم سمجھاؤں واسطے، ما خطبک یا ابا بکر، اللہ دے پیغمبر فرمائے نے شالا کدے نہ رو میں صدیق کیوں رو پہ آئے، ما خطبک یا ابا بکر، اللہ دے پیغمبر ہے مسئلہ بن گیا ہے۔ آپ نے فرمایا کتھے لڑائی کتھے ڈنگ لگ گئی، فرمایا کھری تے لگ گئے، میرے پیغمبر نے لعاب کڈھے آئے، اپنی تھک مبارک کڈ کے صدیق دی ایڑی تے لائی ہے تے زہر ختم۔ حضرت علی او ہستی ہے کہ بیمار ہے، اللہ دے پیغمبر فرمایا میں کل جھنڈا اس نو دے ساں جس دے ہاتھ اللہ خیبر دے قلعے فتح کروا دے سی۔ او حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شجاعت دا بادشاہ، شجاعت دا بادشاہ، بہادری جس دے گھر دی لونڈی ہے، تے گھر علی کون ہے؟ سیدہ فاطمہ رضی اللہ عنہا۔ تھوڑے تھوڑی چیزیں بھی یاد کیتیاں کرو کہ صحابی مرد دا نام آکھو رضی اللہ عنہ، کہ عورت دا نام آوے آکھو رضی اللہ عنہا۔ کوئی شیئں یاد بھی کیتیاں کرو، اسی آنے ایک جرا جمعہ ہوتا نا، جمعے نو ایک سبق دے طور تے یاد کرو، انشاءاللہ اس بڑے فوائد ہوں گے۔ ماں کون جی، اس دی گھر والی کون ہے؟ ایک کو بات کرے سا کتنے بجے پڑھتے ہو جی؟ آج میں نے خیال کسی پھنس گئے، میں جو تمہیں پتہ عادت ہی یا بٹے مٹے تھی رہتا، کہتے تسی ناراض نہ تھی ہوتا جی۔ ایک اور خاتون نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرما دیں بزات من بزات منی، اے میرے جگر دا ٹکڑا ہے، من ازاہا فقد ازانی، جس میری فاطمہ نو دکھ دیتا
او انجے سمجھے اس میں محمد نو دکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے مسلمان بھائیو ایک آخری گل کریں دادا ٹردا منجا، اے میری او ماں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، تو سمجھ بھی کئی میرے بزرگ بھائی دوست بیٹھے ہو جنہ دیاں بچیاں ہوندیاں بچیاں دیاں شادیاں ہو ویندیاں او نمانیاں دنیا دے گھر ٹر ویندیاں نے، پر کدے کدے والد نو خیال آندا ہے میں اپنی بچی تے دھی نو مل کے آواں، پر والد بچیاں دے گھر ویندا ہے، پر بچی اگوں والد دا استقبال کریندی ہے، بیٹھی ہوے تا اٹھڑ پوندی ہے جی چار پائی تے بسترا سیدھا کرن لگ پوندی ہے۔ میرے والد گرامی قدر آئے نے اور میرے مسلمان بھائیوں دھیاں کولو والد بنن تب دھیاں بچیاں والد کا استقبال کھلو کے کریں دیاں، اے تمام عادت مبارکہ ہے، پر میری ماں فاطمہ میرے پیغمبر دی او دھی ہے، جدو حضرت علی دے گھر جو اما فاطمہ میرے پیغمبر اپنے والد دے گھر ویندی ہے، میرا نبی اٹھ کے استقبال کریں دے، میری دھی میرے گھر جائیے۔ اے میرے بھائیوں میرے پیغمبر دی سیرت دا ایک پہلو ہے، وقت دا تقاضا ہے میں چٹکی چٹکی گھن کے ویندا پیا، اے سیرت دا ایک نمونہ ہے، سیرت دا نمونہ ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ گھر آندیاں آپ اٹھ کے استقبال کریں دن تو ہن تے میں امت نو دس کے ویندے پین اور دھیاں مڑ کے تو سٹے گھر آمن بوجھ نہ سمجھائے کو گل سمجھیں دے پہ ہو جنہیں میں پیا کریں دا میری دھی میرے گھر چاہیے میں کھڑے ہو کے استقبال پیا کریں دا، رتبہ والد دا زیادہ ہے، پھر والد بھی کائنات سردار صلی اللہ علیہ وسلم ہو من، لیکن امت نو نمونہ دتی ویدن نمونہ دتی ویدن۔ عرض کرنا چاہتا فاطمہ او ہستی ہے جنہ کھلو کے استقبال کائنات دی عظیم ہستی پئی کریں دیئے، او امین اللہ نے اس جوڑے نو ملایا ہے، اے جوڑا ملیا ہے، بل اللہ نے اولاد دیتی ہے، حضرت حسن پیدا ہوئے نے، حضرت حسین پیدا ہوئے نے، ایک صحابی آئے حضرت ام فضل ہے میرے پیغمبر دی چاچی ہے، حضرت عباس دی گھر آلی ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول آئیے آکے آدھی میں بڑا عجیب خواب ویکھے اللہ دے پیغمبر کے خواب ویکھے آئی اکے میں خواب انج ویکھے آئے جی میں ویکھے آ تو ہاڈے جسم مقدس دے نالوں کوئی جگیا دا ایک ٹکڑا جدا کیتا گیا ہے، او ٹکڑا تو ہاڈے جسم دا جدا ہو کے میری جھولی وچ آ کے ٹھہ پہ آئے۔ اللہ دے پیغمبر میں تا بڑی پریشان ہاں، بڑی کوئی عجیب تے خوفناک نہیں خواب ہے، آپ نے فرمایا کہ ویکھے آئی بات ذرا میں دسیا او دسن لگیے میں ویکھیا تواڈے جسم دا ٹکڑا تواڈے جسم تو وکھرا تے جدا ہویا میری جھولی جا کے گود جا کے گر گیا۔ آپ نے فرمایا تم سونا خواب ویکھائی اکھے کنجے سونا؟ فرمایا اللہ میری بیٹی ہس میری بیٹی فاطمہ نو پتر دے سی تے تیری گود چو کھیڈا کرے سی۔ ایک خواب دی تعبیر بھی میرے پیغمبر نے دس دیتی بات دسا گیا نبی کریم میرے خیال بس چا کراں تسی تھک پے جی تھکے پے ہو خدا دے بلندے تو ہو کوئی نہیں بندہ کو تھوڑا تھوڑا بلندہ پتہ لگدا بھئی اگلے جاگ دے پین یا ستے پین میں تاں سمجھی کوئی نہیں بچے جاگ دے کیڑے پین تے ستے کیڑے پین ستے پے ہو جی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی نو اللہ نے پتر دیتا ہے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آ کے دسا جی بیٹی دے گھر پیدا پہ بیٹا پیدا ہوئے، آپ آئے نے بیٹے نو اٹھایا اپنی گود وچ لے آئے۔ تہاڈے پاس بھی رواج ہے بچہ بچی پیدا ہو منتا پہلے گھٹی دیندے ہو نا، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت حسین رضی اللہ عنہ پیدا ہوئے نے، ایڈی قسمت آلائے ایڈی قسمت آلائے مسلمانوں
دنیا تے آمن تو بعد سب تو پہلی غذا جڑی حضرت حسین دے پیٹ وچ گئی ہے وہ میرے نبی دا لعاب ہے۔ آپ نے کھجور چبائی ہے، کھجور چبا کے حضرت حسین نو گھٹی دیتی ہے رضی اللہ تعالی عنہ نو۔ بات میرے پیغمبر نے حسین دا نام رکھا ہے، نام بھی میرے نبی نے رکھا ہے، پل کن سجے کن تے کھبے کان وچ اقامت ہوندی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سجے کان وچ بانگ دتی ہے، کھبے کان وچ اقامت آکھی ہے۔ اپنے لفظ وچ آکھنا چاہندا ہاں حسین خوش قسمت انسان ہے، دنیا تے آیا ہے پہلی غذا میرے نبی دا لعاب بنیا ہے تے حسین دے کاناں وچ پہلی جڑی صدا گئی ہے او اس دی کبریائی دا اعلان آئی تے میرے نبی دی زبان آئی۔ کبریائی کس دی اعلان پہ ہوتا ہے؟ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی زبان مقدس نال پہ فرمائیں نے کن لا کے حضرت حسین دا نال کے فرمائیں اللہ اکبر۔ نہیں سمجھو مسلمانوں، نہیں سمجھو اے اس دی کبریائی دا اعلان پہ تھیندا ہے۔ کن وچ دسا جا رہا ہے، دسا جا رہا ہے حسین ویلے آسن حوادثات زمانہ ہو سن، کدی مصیبتاں دے پہاڑ ٹوٹ پوسن، کہیں اور آلے پاسے نہیں بجنا، ساریاں دیاں فریاداں پورا کرن والا صرف کونی اللہ اکبر۔ دے انج بھی نہیں سمجھو جدید دور دے لوگ جدید دور دیاں گلاں یاد کریں دے رہندے ہو تے جدید گلاں کریں دے رہندے ہو۔ ایک گل کر کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے اس ساری کائنات دے اندر کوئی سپر پاور نہیں، سپر پاور ہے تا اللہ دی ذات ہے۔ تہاڈیاں سپر پاوراں واہ میرے مولا تیری تقسیم تو قربان بن جاؤں۔ دنیا دی ٹیکنالوجیاں جدید ترین ٹیکنالوجی سپر پاوراں میرے رب نے داڑھی تے پگڑی دے ہتھوں دنیا وچ ذلیل کر کے رکھ دیتا۔ تا سپر پاور کون ہے؟ اچاک ہو خدا دے بندیو، سپر پاور صرف کون ہے؟ اللہ مسلمان دا عقیدہ ہی وے سپر پاور کوئی نہیں، صرف ایک اللہ دی ذات ہے۔ گھٹی دتی ہے، اذان دتی ہے، بل چایا ہے، سینے نال لایا ہے، بل میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا نواسیاں نو جا کے فرمایا ہما ریحان یا فی الدنیا والآخرہ۔ اے لوگوں دیاں خوشبوئاں ہوندیاں نے دنیا وچ میری خوشبو حسن تے حسین نے رضی اللہ تعالی۔ حضور سنگدے بھی ہوندے ہیں تے چمیندے بھی ہوندے ہیں صلی اللہ علیہ وسلم۔ چلو تو سنڈا قرضہ رہ گیا ایک جمعہ وقت کدی زندگی رہی نا تو ساں دے ساں ایک کو شہادت بیان کر ساں وقت دا تقاضا ہے کہ دو ٹھیک ہے میں مولوی صاحب این کا وچوں پیا دن ہن بس کریں دا کہ کوئی اور کم کریں۔ اللہ تعالیٰ آکھیا سنیا قبول و منظور فرمائے، انشاءاللہ زندگی رہی نا میں ایک دے قرضہ لساں، اللہ عمل دی توفیق عطا